صلاة.
ترى جي بسم الله ساري بادام بيت شريف فرما میرے محترم استماع نصر دے چاندا نہ جاتا میں اج جڑی محفل ہے اے کوشاں کفشاں سارے محترم لکھدا اے دین اے مالک دی اے چاہے جسوں دین اے مالک دی اے چاہے جسوں او بدلے غضب دار فضل اے عطا دی اے لو جی قادریں یاری دشائیو
सारा जागे सारा जेंदा छावा दे तख्तोए युचार बीए ओ कोरे चशम तो सीफ नहीं वेख सकते आए रहंदा कहीं कुछ भक्ता दे नार बीए نصیب کر دے ذلت کسے دی چاہے نصیب کر دے وہ جس نو چاہے عزت بے بہا دے اے دنیا ساری باویں ہو جائے اک پاسے آئے لکھی لو دی ڈل دی قضا کوئی نہیں او بے نیازی وچ تیری اے دخل کس دا شامل جے کر تیری رضا کوئی نہیں فضل دے آسرے جینیا آئے ساڈا آسرا تیرے سوا کوئی نہیں آسرا اور نہیں کوئی مینو توے او اس کلام وچوں کوئی نسائیاں Yeah.
راجا انصر محمود بزم نے اندر تشریف فرما سابق ایم پی